اجڑیاں دے وساون والا محمد رسول اللہ، او سکیاں سڑیاں دا پھپھاڑن والا محمد رسول اللہ، او بالکل کولے ہویاں نوں چن ورگے چہرے لائے کے دیوان والا محمد رسول اللہ، او تھکیاں ہویاں اکھیں دے تھکیڑے لاون والا محمد رسول اللہ، انج تا سونا او دے وی نہیں لگدا جڑا دے صبح سویرے اُبھرن لگدا ہے، جویں جویں اُتا آوے بندے دی اکھی چنیاں کریندا ہے سونا، تے جویں جویں تو اُتا آوے او چنیاں اکھی نوں وی نور زیادہ ملوائندا ہے، او در ویکھن تا تھک ویندی کائنات، تے در ویکھن تا تھکاوٹ دور ہو ویندی کائنات۔ متكبراً عن المشير والوزير، متجرداً عن الولي الأمير، لا إله إلا الله، لا متكبرا بالفردانية السبحانية، متنزها عن الشريك والفريق، من يشرك به ذاتا أو صفاتا أو أمرا أو علما أو صنعا أو جملا أو نسما بالوبر أو يتزخى إلى غير الله، من أذيا وظليا ونبيا وتقيا ونذيا ورفيق، سبحان الله.
جملا املا علما حلما سلما قلما عظما الما نظاما نشهد ان سيدنا وسندنا ودليلنا راوي غليلنا شافي يليلنا بوحدة رب توحيد رب جليلنا داعي سبيلنا بوحدة بحجة وبسطات وبسنة وبقوة وبحشمة وبطاقة وبمحفل وبمجلس وبفنة وبنزمة وبغفرة وبلومة وبهجرة وبقطرة وبنجمة ولطافة وإمامة وكطافة ونطاقة ولسانة وعزومة سبحان الله ثم نشهد أن سيدنا سيد ساداتنا عباداتنا اطاعاتنا رعاياتنا اماناتنا رونق عظمتنا صباحتنا ملاحتنا شجاعتنا سخاوتنا تلاوتنا تلاوتنا خلوت جلوت حضوت بلوت نزبت عزبت ما حشمت حدت جدت جہدت سنت ملت عتمت نظبت سبمت بطمتنا ثم نشهد ان سیدنا بالیمانیا بالقرآنیا بالآتانیا بالآفانیا بالفقانية بالفرقانية بكل محافل ومراحل ومجالس بسلة سيدنا بالحق نشهد أن سيدنا سيد تطور دوراننا رونق جدراننا داری ایماننا فزکت بجناننا بقول عنواننا بلطافت سلاست بیاننا وزلاننا وزباننا شفیع عند الرحمن رحماننا اللهم نشهد ان نبیك نبیك سیدنا مسیدنا قیدنا ریدنا ایدنا مؤیدنا بجدنا نادمنا آدمنا اجدر اکبر انور اظہر اولا اجلا ارفع املانا انہانا و اتقا اخشا ابدانا اظہا ابلانا ابداہانا آمرنا أعمرنا أحببنا أشرفنا أزرفنا أرفقنا إبينا تقينا نبينا سيد أئمة تطولة دوراننا أحمدنا في السماء أحمدنا في السماء بالتحميد محمدنا في الأرض بالحميد عبد الله ونبيه ورسوله نسلم عليه ونصلي عليه ما دامت السماوات والآفات والآلات والآيات
والآنات والفقاهات والآفاق والطلاقات الى يوم الملاقات. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب إني لما أنزلت إلي من خير فقير. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد شأننا محمد آننا محمد إيماننا محمد عنواننا محمد قرآن نا محمد فرقان نا محمد برہان نا محمد حزبان نا محمد عثبان نا محمد اعلان نا محمد اذعان نا محمد صلی علی محمد اقبال نا محمد احتمال نا محمد استعمال نا محمد بال نا محمد حال نا محمد جمال نا محمد کمال نا محمد یعول نا محمد قبول نا محمد اصول نا محمد ابی بطول نا محمد وصول نا محمد اصل نا محمد فضل نا محمد عدل نا محمد نصر نا محمد اسر نا محمد ظہر نا محمد حنین نا محمد بدر نا محمد عشاء نا محمد فجر نا محمد سفر نا محمد حضر نا محمد دقب نا محمد سود نا محمد بر نا محمد اظہر نا محمد انور نا محمد صلی علی محمد وعلى آل محمد اہل محمد جمال محمد جمال محمد کمال محمد کمال محمد بخت محمد تخت محمد بخت محمد صفت محمد وقت محمد نقبت محمد معدلت محمد منقبت محمد منزبت محمد
مدرجت محمد، نسبت محمد، نزہت محمد، رفعت محمد، شان محمد، شؤون محمد، بطون محمد، حسون محمد، نطف جزو فت کے نطف قطف محمد، رہت نیت بیت محمد، زیت نظم جزم محمد، رسم جسم فسم نسم عصم غزم محمد، قسم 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 محمد، فقر فکر فکر محمد، نظر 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 محمد، عزم نظم عزومت محمد، عظامت محمد، امامت محمد، دیانت محمد، ریاضت محمد، سخاوت محمد، اللهم صل علی محمد، وجود محمد، جنود محمد، سعود محمد، حبوت محمد، فضود محمد، وسود محمد، نزود محمد، ملل محمد، جلل محمد، جلت محمد، علت محمد، حزمت محمد، خدمت محمد، مؤونت محمد، محنت محمد، بدر محمد، فکر محمد، نظر محمد، عزیق محمد، رفیق محمد، صدیق محمد، اللهم صل علی سبحان اللہ اللهم صل على صلوا عليه صل على محمد إزات محمد نشاب محمد اياب محمد ميقات محمد ملقات محمد ميلاد محمد مياد محمد ميعاد محمد معراج محمد مزاج محمد وتاج محمد لاج محمد وراج محمد علاج محمد امتزاج محمد عمر بن الخطاب محمد اللهم صل على محمد وعلى اللهم صل على محمد كتفان محمد رجلان محمد ازبان محمد انسیان محمد انسان محمد جفان محمد کتفان محمد جمان محمد وفرات محمد حجرات محمد انتقان محمد اتقان محمد عثمان محمد اللهم صل على محمد تقي محمد ولي محمد عزي محمد علي محمد اللهم صل على محمد جمالنا محمد كمالنا محمد حجتنا محمد ملتنا محمد سقتنا محمد وسقتنا محمد وسيقت رسيقت عتيقت لئيقت وشيقتنا محمد اللهم صل على دليلنا محمد جميلنا محمد جليلنا محمد اللهم انت دليلنا ونبيك جميلنا اللهم انت وحدتنا ونبيك جمدتنا اللهم انت جلالنا ونبيك جمالنا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه محمد جمان محمد وفرات محمد حجرات محمد انتقان محمد اتقان محمد عثمان محمد اللهم صل على محمد تقي محمد ولي محمد عزي محمد علي محمد اللهم صل على محمد
جمالنا محمد کمالنا محمد حجتنا محمد ملتنا محمد سقتنا محمد وسقتنا محمد وسیقت رسیقت عتیقت لئیقت وشیقتنا محمد اللهم صل على دلیلنا محمد جمیلنا محمد جلیلنا محمد اللهم انت دلیلنا ونبيك جميلنا اللهم انت وحدتنا ونبيك جمدتنا اللهم انت جلالنا ونبيك جمالنا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه نارا تكبير حاضرین مجلس المکرمین المعززین الحاضرین المسلمین الموحدین بزرگو اور عزیز بھائیو السلام علیکم. انسان دی انسانیت انبیاء نبوت اللہ رب العزت دی وحدت کتب سماویہ دی صداقت اس امت دے نصیب جنت اے تمام چیزاں دا تعلق ہے وجود محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال. اگر آپ دا وجود مسعود ورود باجود اس منصہ شہود تے جلوہ گر نہ ہوندا نہ انسانیت رہندی نہ انبیاء دی نبوت رہندی نہ آسمانی کتاباں دی صداقت رہندی نہ اللہ دی وحدت رہندی. میں صرف چند منٹ تہاڈا مغز خوری کرنی ہے اللہ دی توفیق نال. زیادہ دیر میں چونکہ بولن دے قابل بھی نہیں تے تساں اگر صحیح طور تے بولے ونجے تے اے سٹ چاون دے قابل بھی نہیں. میں اتنا قدر تھوڑی جی تمہید ذکر کرداں اللہ دی توفیق دے نال جس نال ممکن ہے آئندہ تہاڈی میری ملاقات پھر نصیب ہو سکے. ابتدائی کلمے سن دینا. اگر وجود محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم منتخب نہ کیتا ویندا نہ انسان دی انسانیت رہندی
ایک نمبر, نہ پہلے انبیاء علیہ السلام سچیاں نبیاں دی نبوت رہی, نہ اللہ پاک دی نازل کیتیاں ہوئیاں آسمانی کتاباں دی صداقت رہی, تے نہ خود اللہ دی توحید تے وحدت رہی. کتنی چیزاں ہو گئیاں, بس ایک ایک شوشا چوہاں دا سمجھو تے ول جان چھوڑا تہاڈے وچو جڑا نتیجہ نکل سی او گھر ون کے سوچیا ہے تے اگلی ملاقات تے مینوں دس چھوڑا. او وی جے ایتھے تانوں کہ وقت آون دیتا لوگ آدھن لولا کا لما خلقت الافلاک, یہ سونیا تو نہ ہوندوں تا کچھ بھی, یہ تا ہے تلی تے وٹے ہویا کور, یہ تے گڑا والا بندہ نہیں ہے کوئی سور. البتہ شریعت وچ جڑی چیز معلوم ہوندی ہے وہ چار تکمے ہیں. اگر حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم منتخب نہ کیتے ویندے, تشریف نہ لائے آندے, مبعوث نہ ہوندے, تے چار چیزاں دی بربادی لازم آ چکی ہے. نہ اے انسان دی اج دنیا تے انسانیت ہوندی, کیونکہ انسان دی انسانیت دا چہرہ بن کے آیا تھا محمد الرسول اللہ. نہ انبیاء علیہ الصلات والسلام دی نبوت رہندی, کیوں انبیاء دی نبوت دے اتے تھپا تے مہر بن کے آیا تا محمد الرسول اللہ. نہ اللہ دی آسمانی کتاباں دی صداقت تے سچائی رہندی, کیوں تمام صداقتاں دا وکیل بن کے آیا تو محمد الرسول اللہ. اللہ پاک دی توحید تے وحدت نہ رہندی, کیوں توحید دی دلیل بن کے آیا تو محمد الرسول اللہ. یہ وجہ ہے کسے پیغمبر دا نام لا الہ الا اللہ دے نال نہیں گٹھیا گیا. توجہ ہے, مشہور تو ہے کہ لا الہ الا اللہ آدم, لا الہ الا نوح, مشہور ہے مگر ثبوت لا الہ الا اللہ نال اگر گٹھیا گیا ہے تو صرف محمد کا نام گٹھیا گیا ہے اور کہیں پیغمبر کا نہیں. کیوں وحدت دی دلیل اگلی بن کے آیا ہے تو محمد الرسول اللہ. اسے واسطے اللہ نے قرآن میں فرمایا والذی ارسل رسولا, والذی ارسل رسوله بالهدى ودین الحق ہوا, آخو الذی ہوا, او اللہ
اللہ اللہ وہ تے اوہ چ فرق ہے نا سمجھ دے بیٹھے ہوا او اللہ الذی اوہ اللہ وقت ہے اللہ ہوا او اللہ الذی اوہ اللہ اتھے سوال پیدا ہوندا جو اوہ جو آدھا ہے کیڑا اللہ هو الذي ارسل رسوله بالهدى ودين الحق سبحان الله سبحان الله هو او الله الذي هو الاخ اگلے پھر اشارہ کرنا عربی دیا کتاباں پڑھے ہوئے مولوی جان دین کے اللہ دی موصول ہوندا ہے موصول گم شم ہوندا ہے او دا پتا آتا اللہ پاک فرماتا ہے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ہوا او اللہ الذي هو الله او دست صحیح کیڑا اللہ ابو جواب دیتا سو ارسل رسوله او اللہ جے بھیجیا رسول اپنے نو اللہ نے اپنے آپ نو موصول تے رکھیا ہے تے رسول نو سلے وچ رکھیا ہے اے قانون ہے سلے دے بغیر موصول دا پتہ نہیں لگدا اللہ فرماندا ہے میں موصول ہوں تے میرا رسول سلا بن کے آیا ہے جیویں سلے دے بغیر موصول دا پتہ نہیں لگدا انہیں محمد دے بغیر اللہ دی وحدانیت دا پتہ نہیں لگ سکتا صلی اللہ علیہ هو الذی ارسل رسوله بالہدی ودین الحق اللہ کریم فرمان دے میں اس واسطے محمد رسول اللہ نو اپنے صلہ دے اندر رکھیا کیوں موصول مبہم ہوندا ہے موصول تے پردے پئے ہوئے مل موصول دے اندر اجماع ہوندا ہے صلہ آکے کھلیندا ہے میں اپنی ذات نو موصول چ رکھیا ہے محمد رسول اللہ دی ذات نو صلہ دے اندر رکھیا ہے تاکہ پتہ چل ونے جے محمد پاک دی رسالت میں نہ بنائیں دوں تا میری وحدت دا پتہ بھی کوئی نہ لگ سکے نعرہ تکبیر اللہ اکبر ماشاءاللہ توجہ ہے گل سمجھیں دے پے ہو یہ سارے جڑے بیٹھے ہو تسی سمجھیں دے پے ہاتھ کھڑا کرو کا پہلا جڑا جی نانو سمجھ نہیں پئی کوئی نہیں کہ الیکشن کی تو کھڑے کھڑے دے رہے آپ کی راہی کھڑا کی پتے گھر لیا رس اللہ ہے بے بانی اب کئی کھڑے دے رہتے ہو نہیں چلتے اللہ اللہ یہ محمد پاک دی رسالت منتخب نہ کیتی ویندی کائنات والے ہو نہ انسان دی انسانیت رہندی نہ انبیاء دی نبوت دا پتہ لگدا نہ اللہ دیاں کتاباں دی صداقت دا پتہ لگدا نہ اللہ کریم دی اپنی وحدت دا پتہ لگ سکدا اے چارے تا بن کے بند کھلن جے محمد رسول اللہ دا ورود آیا ہے وت کمال اے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نو اللہ کریم نے مرکز دا
مقام دیتا ہے 14 طبقہ دی کائنات دی توجہ پھیریت وجود محمد رسول اللہ دی طرف جنہیں ساری زمین دی دھنی دے وچ بیت اللہ بنایا ہے کوئی جر پاسے ہی ہوگے مرکز دے اندر آندا ہے تو بیت اللہ انہیں آدم سماوی دے اندر کتب سماوی دے اندر نبوت روحانی دے اندر وحدت یزدانی دے اندر مرکزی وجود بنایا ہے تو محمد رسول اللہ کا بنایا ہے اس واسطے پہلے انبیاء گزر گئے سارے انبیاء جتنے گزر گئے جی تھوڑی محمد کریم تصدیق نہ کرے سی وہ تھوڑی پہلے انبیاء نو سچا بھی کہے نہیں آخنا اللہ دی عدالت دے اندر بھی جی تھوڑی تقریر کھلو کہ محمد رسول اللہ نہ کرے سی کہے پیغمبر دی سچائی ظاہر نہیں ہو مقام برکت کتب دا دیتا ہے محمد رسول اللہ نو اللہ کریم نے ہر چیز توڑ کے آندی ہے تا محمد دیر آندی ہے محمد نو کی دائیں ترن دی ضرورت نہیں یہ جو کھولیے ستا بھائی صاحب خیرہ ہوئی گوٹ مار کے گوٹ نہ مار کو دوے تو بیٹھا ٹینشن ہو کے بات وقت تو تھوڑا لگنا تو ان شاء اللہ ویسا بخشی کیونکہ محمد دا وجود میری رحمت ہے سبحان اللہ رحمت اتھائی جاندی ہے جتھے اگلے اجڑے پے ہو اجڑے نو وساون واسطے رحمت آندی تے چلدیا چلدیا جی کی نہیں سجی کبھی لگ گئی وجنے تے چیز وٹ کے صبر کر کوئی حرج نہیں اللہ اللہ اصل جہے لوگ شدے مخالفت کریں دے نا انہاں نو رسول دے مقام دا پتر پڑے اللہ جاندا میں قسم کھا کے آکھاں تے ہانس نہ ہو کہ رسول دے نام تے ٹکر کھاون دیتے ہیں باقی پتہ کوئی نہیں جو رسول ہے کہ ہی ورنہ جس آدمی نو حقیقت ہے کہ رسول پاک نال سچی محبت ہے او مذہب دے نام تے لڑ نہیں سکدا اللہ اللہ تک ذرہ کائنات آسمانی دا توڑ کے اللہ کریم نے محمد گھر وچ لے آندا ہے محمد رسول اللہ نو کہے پاسے ونجن دی ضرورت اللہ آدھا ہے قرآن آوے تاں محمد در نبوت ٹر کے آوے تاں محمد در جبریل آوے تاں محمد در سنے آوے تاں محمد در قرآن نہ دے محمد رسول اللہ دے پچھو چل کے آوے محمد نو جے وجنا پوے تا سیدا اللہ در وجے ہور کہے در نہیں وجنا پو سبحان اللہ واہ جی واہ بارک اللہ تے اے تو وڈا تھو دا آ گئے آ گئے اجے سی تے آ گئے ہاں سلتی اتر دے داجو کتھے نے او ادا آ گئے تو ہور وڈا رہنا او تے گئے اللہ فرماندا خچرا حیا نہیں آندا پکھر کا کچھ تا حیا کریا ایتھے تے قران ہی چاک کے محمد دے تے آندا تو محمد نو اپنے دے اللہ بے حیا زمانے دا ان انزلناه فی لیلۃ مبارکہ انا کنا منذرین اللہ کریم فرماندن انزلناه اسا اتاریا ہے کینو انج وی تک کر سکدے ہاں سے جو محمد کریم نو اکھایاں انی طرح ٹر کے آ جویں موسیٰ علیہ السلام ٹر کے آیا تورات
دیاں تختیاں لور کیتے جیویں محمد رسول اللہ تو پہلے موسیٰ کلیم اللہ آ جائے اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ انی طرح تو ہی تر کے آ اللہ فرماندا نا نا آدم تیرا بابا وی روندا وتیا تے تر تر کے منگدا وتیا ہے سارے ٹردے رہے ونجل روندے رہے ونجل راتی منگن دیا منگن سارے تھال کر کے بشک منگدے رہے ونجل تور کے میں ساریاں نوں لایا واں پر محمد بسترے تے ستا پیا ہوئے میں آکھاں جبریل آ میرے ستے ہوئے لال نوں بے آرام نہ کرے جلے اپنی نیندری کی اٹھی وی میرا بیتا ہویا قرآن اُتے بسترے تے ون کے نازل کا نعرہ تکبیر امت مصطفیٰ جمعیت شہادت توحید و سنت لیلت مبارک او رات وی برکت والی او جھٹ گزریا وی برکت والا تے او نزول وی برکت والا 70,000 فرشتہ اگوں 70,000 فرشتہ پچھوں 70,000 فرشتہ سجیوں 70,000 نوری فرشتہ کھدیوں جبریل واگا پھد کے ودائے من بین یدی و من خلفی راسدا چوکی دار اللہ پاک نوریاں نو بنا دیتا ہے او چوکی دارو او پہرے دارو لے ونو قرآن دی سورت میرے جوان محمد نو ٹرنا نہ پوے جڑی جگہ تے بیٹھا ہوئے اٹھائی گھر بیٹھے آوانی کے ردھا پکا دے آؤ میرے محمد رسول اللہ نو تاکہ پتا لگوانی چودہ طبق دی کائنات تر کے تا سکدی ہے محمد رسول اللہ نو تر کے کہیں پاسے ونجن دی ضرورت کئی سبحان اللہ سبحان اللہ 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 اچھا توجہ ہے خیال کریا او سونی ٹوپی والا بزرگ سمجھا پیا جڑے سمن والے نا اللہ انہوں ہدایت کرے سارا موشن ہی تروڑ دے آف دی لینڈس بندہ چلتا چلتا تو پھس جانا بچا نزول رحمت ہوندا پہ ہوندا تے اے یکدم اکھی نوٹ نہیں توجہ ہے بابا ہون نہ سمے پھر چیر سمنا تے جدا نیندرا وی او گھڑنی کیا مت تھوڑی پائی اللہ ہاں یہ اتلا محاج آوے تا محمد رسول اللہ دے مزاج پوچھن واسطے آوے محمد پاک صلی اللہ تعالی علیہ وسلم نو یہ اتا وجنا نصیب ہوے ایک رحمان دروجے ہور کہے دروجن دی ضرورت پر اللہ فرماندا ہے جے قرآن اتو آوے تا وی اوہ مسئلہ لے کے آوے یہ جوان اتا بنے تاوی اتے بھی یوں مسئلہ لائے کے آوے جڑا مسئلہ ہڈالی دا مولوی منیندہ نہیں سبحان اللہ سنائی راجتا نہ ہو سو اللہ ہدایت دے اللہ ساری مخلوق نو ہدایت اے میرا پاک پیغمبر محمد رسول اللہ جی اس دے اتے اتلا نظام میں جے بھیجاں تاوی مسئلہ دے کے بھیجاں قرآن جوان دے راوے تاوی مسئلہ لائے کے آوے جے جوان رحمان دے رونے تاوی مسئلہ لائے کے آوے کیوں دید رسول امین خدا برخات دے خواب علم نشرا ہموار بشو بر این دل دل بگزار بخواب علم نشرا در حفت بہشت بشو داخل در دو دخ دا نظر علم نشرا قرآن شود بر تو نازل
قرآن شود بر تو نازل در صدر تو صاف علم نشرا اذا اشتدت بك البلوى ففكر في علم نشرا عسر بين يسرين اذا فكرت فخرا اللہ کریم فرمان دل جے قرآن اتو آوے محمد الرسول اللہ دل تٹر کے قرآن آوے تا مسئلہ اوہو لے کے آوے جڑا نبوت دیا کہ ہمیلا چھڑکا دیندا ہے تے جے محمد جوان منیندا نہیں اللہ جاندا جے حضرت محمد مصطفیٰ نہ آندا تے ساڈیاں شکلاں جڑیاں نے سوراں طرح ہو گئیاں ہوناں انسان دی انسانیت مڈو رہی نہ انسان دی انسانیت خیر آوی بندی ہے نبوت نال نبوت ٹھاندی ہے صداقت نال صداقت ٹھاندی ہے وحدت نال سبحان اللہ جے وحدت دا پتہ نہ لگیا تے صداقت کدوں آویا صداقت دا پتہ نہ لگیا تے نبوت کدوں آویا جے نبوت دا پتہ نہ لگیا تے انسانیت کدوں آویا انسانیت دا پتہ نہ لگیا تے تیری میری شکل کتھے رہندی ائی تا سبحان اللہ اے تا تو جتنے درود پڑھے نا محمد پاک تے اتنا ہی تھوڑے نے اللہ جاندا ہے فرض ادا کرن دے بعد دوے سارے دنیا دے وظیفے چھوڑ دے نہ تو تے ایک درود مقدس پڑھی رکھ انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین سبحان اللہ فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا انا کنا مرسلین رحمتا من ربکا اللہ فرماندا میں تینو رسول تائی بنایا ہے جو اجڑی مخلوق تے رحمت کرنی ہے جے تو نہ آندو میرا پاک پیغمبر جے رسالت تینو نہ میں دین دوں قرآن پاک تیرے اوتے نازل نہ کریں دوں تے رات وچ تیریاں تے اپنی ملاقاتاں وچوں نگھیاں نگھیاں نہ کریں دوں اندروں اندروں جے کردے اوتے نبوت تے قرآن نازل نہ ہوندا رسالت نہ ملدی رسالت تائی دتی ہے مرسلین رحمت من ربک دنیا اجڑی پئی آئی اس جڑی ہوئی انسان دی انسانیت نو میں وساون دا ارادہ کیتا ہے تاں تیرے اُتے رسالت نازل کیتی ہے اللہ او جڑی رحمت دا ارادہ کرنا آیا مسئلہ کیڑا دیتا ہی اللہ فرماندا ہے رحمت من ربک انہ میں نہیں بیٹھا تھا ترائے واری ہو ہے انہو ہوا اللہ کتنے آ گئے تاکید در تاکید انہو مسئلہ دنیا دے اندر آ کے رج بنیے میرا پیغمبر تاں تینو میں رسالت دتی ہے تاں دنیا وس سکدی ہے او اجڑیاں دے وساون والا محمد رسول اللہ او سکیاں سڑیاں دا پھپھاڑن والا محمد رسول اللہ او بالکل کولے ہویاں نو چن ورگے چہرے لائے کے دیوان والا محمد رسول اللہ او تھکیاں ہویاں اکھی دے تھکیڑے لاون والا محمد رسول اللہ انج
سونا او دے بھی نہیں لگدا جیڑا دے صبح سویرے اُبھرن لگدا ہے جویں جویں اُتا آوے بندے دی اکھی چنیاں کریندا ہے سونا تے جویں جویں تو اُتا آوے او چنیاں اکھی نوں وی نور زیادہ ملوائندا ہے او در ویکھن تا تھک ویندی کائنات تے در ویکھن تا تھکاوٹا دور ہو ویندی کائنات نعرہ تکبیر حضرت مصطفیٰ پھر میرا سورج محمد رسول اللہ میں تینو تائی بھیجیا ہے تے رسول بنایا ہے میں رحمت تائی کیتی ہے ماں صدقے ونی چکرا تھی ضرورت تاج میرا پوتر نوجوان نہ دی بڈھڑے تو انہوں اتانے ڈچے پائے تکرا تھی پا یاگ دے بیٹھے ہو ماں آئے اللہ اللہ جیڑے دیاڑے نیندر سچے دل نال کھول گئی انشاءاللہ او دیاڑے بھول لی ختم تھی جی بھول ختم چوری تشریف یہ جو سارے قرآن جو بھنوالا مارے میرے واسطے کاشا چھوڑی آئی چنی والے داند آ رہی ایک منٹ جو پنجا پھیرا آ گیا تا تے نو سدینے آئے مولانا نو خادم القرآن ایٹم بم آج میں چھوڑے گو اللہ سبحان چھوڑ تشریف انہو ہوا السمیع العلیم انہو مسئلہ میں بیان کروانا ہی محمد رسول اللہ تاہی میں تینو رسالت دیتی ہے اسے رسالت نو رحمت تاہی بنایا ہے اے دنیا اجڑی پئی ہے تا اسے مسئلے تو اجڑی پئی ہے اور اجاڑا کوئی نہیں اسے مسئلے تو اجڑی پئی ہے میرا پاک پیغمبر او میرا لگی ہوئے دنیا دے باغ دا پھمر محمد رسول اللہ میری نیدہ لارا محمد پاک او میرا وضحا دا اتارا محمد رسول اللہ میرے واللیل دا لارا محمد رسول اللہ میرے لگی ہوئے کائنات دا لین لاتا دا سردار محمد پاکا سونے دا تاج محمد رسول اللہ او شرما ور والا چودوی دے چن نو او محمد رسول اللہ میں تا انجے وساونا ہے دنیا سڑی پئی ای تے اسے مسئلے تو سڑی پئی ای تو آونا ہے تے تا وس پونا ہے تے کیویں دسنا ہی ان ہو سبحان اللہ ان ہو اکھو نو ان ہو دم پینج مارے بیٹھے ہو جی میں کلے دا خدا ہوئے ساڈا ہی سارے بڑے ہوں سارے رل کے چھپر چاہیے انہو حضرت ابراہیم علیہ السلام اذ یرفع ابراہیم القواعد من البیت ربنا تقبل منا انکا انتا ال حضرت ابراہیم ادا تو اللہ آتا ہے اینج کر کے آنکھ میرا محمد یہ خیرہ بھی کتو بھول لگ گئی یہ مولوی ٹکر تک ٹکر تک جنگل دے خنزیرہ نے خدا دے تینو کتو آروں گو تھے اللہ تینو ہدایت دے ہو آمین جی بیت اللہ تیار کھلر آئے ہاں جنا دی اکھی دل دیاں کھول گئیاں او تکے کھلیاں دیاں مائیاں ہو کے بھی تکبل اللہ
نظر تو لکما فی بطنی محررا فتقبل منی انکا انتا ال تو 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 جڑے تعلیم اللہ دیندا پیا اس لیے نازل کریندا ہے آدھا تو آکھے میرا پاک پیغمبر انج کر کے انہو السمیع العلیم السمیع العلیم سنن والا ہی کلا تے جانن والا دنیا کیتی کھلی ائی رلا اوہو وی خدا بھلا او میرا محمد رسول اللہ اے دنیا کیتی کھلی ائی رلا ادھے بھی آ دن سندا ہے تے مویاں نو بھی آ دن سن جیندے تے موئے دا فرق نہیں پہ کریں دے انہیں انہ کھاتا بنائی کھلے نی لومبر اللہ ہدایت دے آمین انہو هو السميع العليم سبحان اللہ قرآن پاک جے تلے آوے تو ایو مسئلہ لائے کے آوے کہ جے جوان اٹھا ونے تو ایو مسئلہ لائے کے آوے زمین تبھی سے مسئلے دیاں دھمن عرش برین تبھی سے مسئلے دیاں دھمن ادھے بھی قرآن آندا ہے اسے مسئلے دیاں دھماں مچیندا ہے تے جے ادھے جوان آنے اٹھے اللہ کریم دیاں دھماں مچائی کھلا ہے اللہ فرماندا ہے او میرا پاک پیغمبر محمد رسول اللہ انا کنا مرسلین رحمتاً من ربکا میں تینو رسول بنا جائے تہی تاکہ رحمت ہو ونی کائنات تے اے کائنات اگے رگڑی پئی ائی سارے دے ساری دا ستیا ناس ہویا پئی ائی ٹٹی ناس ہوئی پئی ائی میرے ناں دیاں گواہیاں دیون والا دنیا چ کوئی نہیں ہوں حتیٰ کہ ہر چیز دے اتے گواہ بیٹھے میاں ملنگ کی تھائی قبراں دے گواہ بنے بیٹھے کدائی پیراں دے کھرکیاں دے گواہ بنے بیٹھے کدائی حضرت دے پھوکیا دے گواہ بنے بیٹھے کدائی بویاں بھاگیا تے گٹھی دے کے پڑھن والیاں باندراں دے گواہ بنے بیٹھے کدائی مویا دے گواہ کدائی جیندیاں دے گواہ ایک گواہ کوئی نہیں میری توحید دا تے میں اللہ دا گواہ کوئی نہیں اٹھیو میرا گواہ میں اتو کلا تے تو تلے کلا انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا میں تینو سراج بنایا ہے ایو جیا دیوا جیندا تیل مکے نہ ایو جیا سراجا منیرا جیندا تیل تے جیندی روشنی کھٹے نہیں تے جینو کائی شائے ڈکے نہیں او سورج جیڑا ہے اتے کھلوتا ہوئے دوپاراں دے تے سائیوان انجے اگو آونجے تا او دیاں شواواں تلے
اس سورج دی روشنی تڈکی ویندی ہے مگر جڑے دل چ تو پھر پمنا ہے میرا محمد رسول اللہ اودیاں ٹکا بوٹیاں دنیا کر لوے او روشنی کدے مکن وچ وی نہیں آندی دل چ ماشاءاللہ روبیہ بنت معوذہ کیا یا رسول اللہ آج مہنڈا دل آکھنا آج یہ چودویں چنو تو میں آج کچھ ویکھاں پر تو زیادہ سونا کہ او چن جڑا چودویں ہے نبی کریم فرمایا دیکھ تو صحیح پر رعایت نہ پہ کریں آخر او بھی اللہ دی قدرت دی نشانی جو نشانی ہے مت میری رعایت کر کے تے کو وعدہ گھاٹا کرنے لگ ونجے تا اللہ مرے فیا روبیہ بنت معوذ آکھیا تو پوچھ کنے اللہ کولوں جو میں بے انصافی کراں تا کیونکہ میں دی بے انصافی دا پتہ اساں تا لگ وے نا پوچھ کنے کہ میں انشاءاللہ زیادتی کرے سا کوئی نہ جویں انصافات سی انہی فیصلہ کرے سا کٹھ دی اوٹ گھن کے ہو کھڑی ایک جاتی ایڈو پائے نبی پاک دے وط اکھی مال کے وط دو جی جاتی اڈے چودہ واری اڈے دتھوستے چودہ واری اڈے تے وال کھل دی مسکران دی آ گئی نبی کریم فرمایا وط سون گن ہون میری رئی نہ پائی رکھیں ہی او بھی اللہ دی نشانی چو نشانی مطا اس دی انسلٹ ہو ونجے بے ادبی ہو ونجے نبی کریم نو عرض کرن دی جے میں کتھوں تھڑکن لگاں تا اللہ تین دسے سی چے یا رسول اللہ کیونکہ تہاڈی تا آپس وچ آند وہندے اکو گھر بنیا کھلائی دے میرا کول کتے پچ سکنا تے میں آکھساں انجے جیوے میرے دل وچ انصاف آیا میں تا چودہ واری تہاڈے ویکھیا تے چودہ واری اڈے ڈٹھا میں تا دو فرق لدے نے تریا کوئی نہیں لدا ایک فرق تا اے لدا کہ جڑے لے میں چن دے رڈے دی امنا تے اڈو شواں میں تے رگدیاں تے پیل پوندیاں تے جے پچھو دے دی ام تے چن دے چہرے دے اُتے سیاہی آ ویندی ائی تے جے لے تئی در وے دی ام شواں بھجدیاں تے پچھا چہرے تے وے دی ام تے اگے تو دوڑیاں لاٹاں پیاں سبحان اللہ تے دوجا فرق اے لدا جے لے چن دے وے دی ام تے اکھی تھک ویندیاں جے لے تئی پھر وے کھا تے تھکا ویندی نعرہ تکبیر سبحان اللہ مرسلی رحمت امر رب کا سمیع العلیم انہو پکی گل او آکھو نا او اللہ ہوا او کلا ال مت سن لیو مولوی تے پیرا او کلا ساجی وا اللہ ہوا ال ترائے تاکیدہ ترائے گٹھی جلے ترائے گٹھی یا ونجن تا قسمہ بانوائی دی اللہ ہوا السمیع السمیع تاکیق او اللہ ہوا او کلا مت سن لائے او حدالی دے مسلمانا نا پیا کرے اللہ السمیع العلیم سنن والا ہی کلا تے جانن والا ہی کلا پردیاں دیاں اوٹاں چ جانن تے سنن والا ہی کلا دوروں تے نیڑوں جانن تے سنن والا ہی کلا اللہ فرماندا ہے او سیا رب بھلا او میرا محمد رسول اللہ ایو وجہ رکھنا ہون دے میرا اللہ او تا دنیا تے کھلوتا ہی سالن شرک دا بنیا گلا انہیں کردن حرام کھا کھا کے جویں کھلوندا ہے پلا
اے میرا پاک پیغمبر تو سیدھی گل کر تے وچ رلے نہ ہون دےویں پتہ لگ ونگے کہ بندے جڑے سارے گارا کیتی کھلوتے نو اسے گل دی وجہ تو سڑ گئی اے قسمت انہاں دی انہاں دا منہ ہی دے کرا جے جیو جی امید لگی ہوونے ایو سمجھن جو سنن والا ہی کلا ہے تے جانن والا ہی کلا نعرہ تکبیر جمعیت شہادت توحید و سنت اچھا اڈے آنکھاں اڈے گھن ونیا تینوں کئی دیڑے سیر کارا ون کے جو طبیعت ٹھیک آب و ہوا بدل وے سی نا باغ دی سیر کرے سا ایہو جیا جو اج تھوڑی ڈٹھا کہنا اللہ اللہ سونے تے ستھرے باغ دی سیر بھی کر رہا ٹھار کے دتی بڑا خیر خواہ اچھا خیر چلو جزا تسا پی لو میں بخشی تھا توجہ اچھا جی زیادہ منٹ لگنے لگے تو دند اشکانا دے سکول میں تمہید تھوڑی جی بن کے تو وقت میں بس کروائی سا تقریر نہیں کریں توجہ کر تھوڑی جی اگے جی قرآن آیا ہے جوان دی طرف تو ایہو مسئلہ لائے کہ اللہ ہوا علماء کرام تو پوچھیں وعدہ کریں نا پہ کہ نہیں قرآن اگو کھول کے انہوں کے کڈ کے قرآن اگو رکھ کے مانا کر اپنے ایمان نال کیویں بندا ماں ماشاءاللہ جے کوئی رتی ہے ایمان دی تو قرآن دا ترجمہ کر اسے لفظ دا جے اتو قرآن آوے تاوی یو مسئلہ لائے کے آوے جے تلو جوان اتا ونیے تا ایو مسئلہ لائے سبحان اللہ اسرا بے عبدہی لیلن من المسجد الحرام الى المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ سمیع البصیر او اللہ او کلا او سن کے نو بندہ نا پیا کرے رلا نہ تلگ سی میں اے گل نہیں کریں دا ٹھیک ہے میں نہیں آپ اس جو مارنے میں کیوں ہوں چڑی ان شاء اللہ بھائی سائیں بچ کھلے چلے دے نہیں جی تھوڑی اللہ توفیق دیتی محمد دا زیور قرآن محمد دا حسن قرآن محمد دا ناز قرآن محمد دا مزاج قرآن محمد دی صورت قرآن محمد دی سیرت قرآن محمد دی بصیرت قرآن محمد دی بشارت قرآن محمد دی تلاوت قرآن او محمد دی نبوت قرآن محمد دی وحدت قرآن محمد دی عظمت قرآن محمد دی سنت قرآن محمد دی محفل قرآن محمد دا عدل قرآن محمد دا فضل قرآن محمد دا غزل قرآن محمد دی رسم قرآن محمد دی قسم قرآن محمد دا حسم قرآن محمد دا مادہ قرآن او محمد بولن والا قرآن اے چپ کیتا قرآن محمد روحانی نہیں جسمانی قرآن اور قرآن او روحانی قرآن ہے محمد جسم تے او روح ہے او روح ہے تے اے جسم محمد ناطے کے تے او ساکے تے محمد عمل تے او علم او علم تو بغیر عمل نہیں ٹھکدا عمل دے بغیر علم نہیں ٹھکدا قرآن دے بغیر محمد نہیں ٹھاندا محمد دے بغیر قرآن نہیں آ قانون
جہدے کولو قرآن چھٹ گیا وہ کولو رسا گھر سارا لٹ گیا تا اللہ فرمایا فب ائی حدیث ان باد مینوں توجہ ہے وہ کیا آخر یہودی کالا کالا رسول کالا موسیٰ علیہ السلام کالا اللہ فرمایا صحابہ کرام دسیرا نبی پاک نو اوتا گو روایت پڑھتے اللہ فرمایا انہوں آخو فب ائی حدیث ان باد پہلو میری حدیث قرآن نو تو منے نا جلے اس قرآن علی حدیث دے منکر نے دویا پیغمبر دی حدیثاں دے لگ دے کہن وجو جہان دے پہلو ایتھے آویں نہ جڑی حدیث میں نازل کیتی او اے قرآن کیونکہ محمد دی اصل زبان قرآن ہے محمد دا امتحان قرآن ہے محمد دی شان قرآن ہے محمد دا آن قرآن ہے او محمد دا اعلان قرآن ہے محمد دا عنوان قرآن ہے محمد دا اذان قرآن ہے محمد دی لسان قرآن ہے محمد دا بیان قرآن ہے محمد دا قلب و جنان قرآن ہے محمد دا انسان قرآن ہے محمد دا عنوان قرآن ہے محمد دا توقان قرآن ہے محمد دا حسیان قرآن ہے محمد دا انوان قرآن ہے محمد دا بیان قرآن ہے او محمد دا میلاد قرآن ہے محمد دا مزاج قرآن ہے محمد دی لاج قرآن ہے محمد دا راج قرآن ہے یہ قرآن نہیں تو محمد الرسول اللہ بھی سمجھ نہیں آندا جی محمد نہیں تو قرآن سمجھ نہیں آندا محمد قرآن ہے تے قرآن محمد ہے فرق کتنا قدر ہے ایک علم ہے تے ایک عمل ہے علم تو بغیر عمل دا کوئی قدر نہیں تے عمل دے بغیر علم دا کوئی قدر نہیں قرآن محمد نال ڈھکدا تے محمد قرآن نال چھکدا السميع العليم إلا هو السميع البصير ذرة ذرة کائنات دی سنن والا ہی کون ہے تے ویکھن تے جانن والا ہی ایو پکوا میرا سونا نبوت دا خلاصہ ایو رسالت دا نچوڑ ایو قرآن پاک دے نازل کران دا اصل مطلب ایو ہے جے توڑی ادو نہ پرتی حالی لوگا دا منہ ای تلے انہاں دی بوٹھی کرا اتا یہ تلے آ دن اے سن دا اے جان دا تے بابا ولی تے ادو لتاں دی روح آ کھلو جو گٹی بھن کے نہ ویکھنا پوس ایدو سیران دیو نا آتے لکتان دی روح آتے فلانے پاسے مارکہ دا موہ ای تلے انہاں دا موہ اتا کر آتے آنکھ انہو ہو ہو السمیع العلیم ذرہ ذرہ کائنات نو سنن والا یوں او پتھراں دے اندر کیڑیاں دیاں گنگناتاں سنن والا یوں او ماں دے پیٹ دے اندر بچے دے وجود تے لوہاں گن گن کے رکھن والا یوں شکلاں تے صورتاں دے فوٹو چھکن والا یوں او والذی یصوّرکم فی الارحام کیف یشاء جدہ ویکھن والا یوں سنن والا یوں جانن والا یوں تے اصل تینوں سجنا تے اس نوں چاہیے جڑا سنے بھی صحیح تے تیری حالت نو جانے ہی صحیح جنہاں نو تو سدیندا کھلوتا ہے لا یسمعو دعاءکم او سن دے سن دے کوئی نہیں توجہ ہے جی شاباش اوتا ویکھو او بھائی تے ویکھو خیر آوی میں جو تیرے تے عاشق ہویا بیٹھا تو بھائی اچھا جے قرآن آوے تا محمد دی طرف تے جے محمد جوان جاوے تا رحمان دی طرف جبریل آوے تا محمد در نوری سلام آوے تا محمد در نبوت دے پیغام آوے تا محمد در
غار دے اندر آپ بلائے تا محمد در جے بسترے دے اتے آ کے سیج وچھائے تا محمد در موسیٰ علیہ السلام بھجدہ بدوے تے آکے اللہ سائیاں میں نو قدر دے سے تختیاں اللہ آکے آوانی تور تے تے کائی کرے سائیں تیرے نال لگا گیا ہے اللہ فرماندہ ہے تری راتی توڑی تانو اتھے ٹکنا پونا ہے تے جے چالی چکرے تا وات او تیرے واسطے چنگی ہے ستر پنجتر سردار وی نالے آپ پیدل توڑ کے آندہ پہ آئے انہی طرح باقی پیغمبر وی رو رو کے مگ دے ودل کہنو حکایت مل دیئے تے کہنو تختی مل دیئے کہنو صحیفے مل دل اپیلو مگ دن توڑ کے مگ دن رو کے مگ دن چیخا مار کے مگ دن نیو سٹ کے منگ دن اللہ کریم دیندہ ہے چالیس سال بابا آدم روندا رہا ہے تے چالیس سال دے بعد اکا آیت دیتی ہے مگر جدہ محمد رسول اللہ دا نمبر آیا ہے اللہ فرماندہ تو ہے منگیا بھی نہیں تو ہے منگیا بھی نہیں تو منگیا بھی نہیں کیوں خود اساں تینو منگیا ہے تو اے ساڑے کو منگیا کیویں وجہ دا تضال فہدا وجہ دا کا جڑ ویلے تیری میری وج ٹکر ہوئیے زالن تو تلاش تا ودا کریں دا ہے پر اے چیز نہ ودا کریں دا جڑی اسا تینو دے دیتی سبحان اللہ تو تا او رستے تلاش ودا کریں دا ہے مگر جڑے لے تو تے میں ٹکرے ہیں واجہ دا ایک عنوان ہوندا ہے عرب دے وچ کئی چیز پھٹ ونجے نا کھڑی ونجے تو بندہ ہو دی تلاش ہے چھو انجھے کریں دیا کریں دیا کریں دیا وانی کیوں سنو مل ونجھے تو وہ کیا تھا ہے وجد تو شایع واقعی میں بڑا تلاش کیتا تھی چیز جلیئے تھی میں نو لب پیئے تھی پوری لگ دی اللہ اوہو کنایا استعمال کیتا ہے واجہ دا کا میں بڑے گولے ہان محمد دلال دا میں نو لگ دا کو حالانکہ اللہ نو گولن کی ضرورت کیڑی ہے جلے بناوان اللہ آپ ہے اللہ کنایا ہو کیتا ہے جنہیں کہیں چیز پیچھو گول کے آ مل دی اللہ فرمانا ہے میں بہو گولے آن پر میرے محمد دے نال دا لگتا میں نوی کوئی نہیں وہ کیوں نہیں لگتا اللہ سائیا اکھر میں کوئی ہو گیا تا لگتے آ کیوں کوئی نہیں اکھر میں کوئی بنائی آتا گو ہو گیا جلے میں بنایا کوئی نہیں محمد دے نال دا نا جہان چھے نا میری دکان صلی اللہ علیہ اچھا پانچ دے نتا اوہا الہ عبدہ ما اوہا اللہ پاک نے اتھے وحی کیتی جڑے ویلے اتھے پہنچ گئے اللہ کریم فرما دین اے میں تا ہی سیر پیا کرائی نا تاکہ مسئلہ تینو پاک ونیے زمین تے ونیے تاویئیو مسئلہ تے درسگاہ بچ آیا کھلائیں تاویئیو مسئلہ انہو ہوا سمیع البصیر دیوں تاویں چو سنن والا تے جانن والا کون او میاں دورو تے نیڑو سنن تے جانن والا کون جدا اوئے تفادو مخلصین لہ الدین خالص پکار کر کے اسے نو سڈیا کرو وچ میگڑا نہ رلائیاں کرو وچ آتے ہو نا بھیڑا دو دتا وچ کیویں خالص دیتا ہے میں الا لکم فی الانعام لعبرا نسکیکم مما فی بطونہا
من بين فرس ودم لبنا خالصا. زور کدھر لائے سبحان اللہ. ان لكم في الانعام لعبرا نسقيكم مما في بطونه. دوی آیت مما فی بطونها من بین فرس ودم لبنا خالصا سائغا للشاربين. نارا تکبیر. او مچ میں بنائی گا میری بنی ہوئی ہے بندہ او مولویا او پیرا او فلانیا تے ڈھنگڑیا اے مچھ میں بنائی ہے. انعام دا ذکر ہے تے شودی ڈاچی رنگ قرآن دا اثر حیوانت ہی ہو سبحان اللہ. حقیقت لکم فی الانعام لعبرا او تر ڈنگرا تے ڈھورا تے چار پایا دے اندر عبرا. جے بندے دا پتر بنے تا تا وچ سبق موجود نہیں. آ میں تینوں سمجھا دیواں. من بین فرس ودم لبنا خالصا سائغا. کوئی ماں دلال فصاحت بول بھی کھائے نا. اللہ فرمانا ہے گا میرا داتری لوہا میرا ہاتھ تینوں دتے ہوئے میرے مجھ پیدا کیتی ہوئی میری زمین میری تے میری ہر شاہ کپ کے میرے دیتے ہویا ہتھا دے نال میری بنی ہوئی مجھ دے گوان کے سکیائی چا کترا کر کے یا بغیر کترے دے اس لکمہ کھا جائے تے جڑے ویلے زبان دے نال غلا کے کھڑی چڑھیں دیئے ہڑو دے نال کھلی کٹیں دیئے جڑے لے غلا کے دے دے کے پٹھے سدھے ابر گتیاں تے گھمر گھیرا دے نال اسنو چیت چبا کے لکمہ بنائیں دیئے تے اپنے نرگٹ تو تلے لائن لگ دیئے جے میں اٹھائیو دے نرگٹ تے نوچا دے وہاں تا دنیا دے تیرے پیو تھک ونی نا لکمہ اندر نانو ونی سکدے مگر بیچ میں بجر دیتا ہے بندہ اگو چار پکھے میں قدرت دلا دیتے ایک پکھا سامنے لگا کھلا ہے ایک پکھا سوٹھے نال لگا کھلا ہے ایک سجے لگا کھلا ہے ایک کھبے لگا کھلوتا ہے جے لے ویندہ لکمہ پہلا پکھا جلے شوٹن کریندہ لی برسی کریندہ جڑے ویلے مریندہ تھک تے سامنے آلے پکھے در ویندہ ادو او تھک مریندہ تے سجے پاسے آلے در لکمہ ویندہ ادو تھک مریندہ تے تھکے آلے مسدہ چار چکھیر تے گھمن گھیر لکمہ آندہ ویندہ تے نال کٹیندہ پھٹیندہ ویندہ جلے کٹی پھٹی کے بڑ بڑ ویندی بڑ دیئے بھیج جاؤ دا نکل دا پہ آئے گھمچر کٹ دین دین جڑے پکھے میری کدر دے لگے ہوئے او جے کر پیٹ چیرے تے تے وچ تینوں نظر تک کوئی نہیں آونے میرے کون فایا خون دیا مشیناں چلیاں کھلیاں میں وچ پکھے چلا دتے نا اپنے اماں تے باپ دے تا پتہ لگدا ہے میں بہن فرس چار پکھن تے چار دھکے تا وج دین. اللہ فرماندا ہے سارا کچھ رلیا کھلوتا ہی ہن میں کائنات دے مبصراں نو سدا چا بڑے بڑے شانیاں والیاں نو بڑے بڑے کیمسٹراں نو سدا بڑے بڑے کمپیوٹر والے انو آنکھاں ایو نکھیڑ تے چا دیو انہاں دے عقل تا پھٹ ونجے نا اکھی تا مک ونجے نا مگر نکھیڑ کوئی نہیں سکدا. میں کہ کیتا اپنی قدرت دیاں چار نالیاں بنا دتیاں اپنی قدرت تے رحمت دے اتے چھاننی چا رکھی ہے اینج کیتا اسے دربے نو پڑنا تے چھاننا شروع کر دیتا ہے. مو کچا خون ایک وکھرا پیا ویندا ہے گوبر تے پھوسی وکھری پئی ویندی ہے پیشاب والی نالی وکھری پی ویندی ہے وچو پڑی کے لابا نن خالص نعرہ تکبیر لابا نن خالص وچو پڑی کے گوبر دا سا وچ کوئی نہیں پیشاب دا سا وچ کوئی نہیں
کچے خون دا رلا وچ کوئی نہیں او نامرادا میں تا رلے وچ نہیں آون دیندا لبانا نو خالصا سا ایگا لبانا پیشاب اپنی نالی چ تر گیا ہے گوبر اپنی نالی چ تر گئی ہے کچا خون اپنی نالی چ تر گیا ہے تے تیری امانت اپنی نالی چ آ گئی خون جدے وجنا لگا گیا تے تو پچھدا کوئی نہیں پیشاب جڑے ویلے ٹھانا ہوئے تے تو پچھدا کوئی نہیں پھوسی جڑے ویلے لانی ہوئے گوبر تے تو پچھدی نہیں مگر جڑی تیری امانت کھلوتی ہے میں اس نو گاہ تے مچ نو آکھیا جے توڑی فتو آکے تیرے تھڑا نو ہاتھ نہ لائے او توڑی کترا تلے نہ سٹے کی دائیں میری شکایت نو نعرہ تکبیر لا تن الخالصا سائغا لشاربی لبانا لبانا آکھ لا با لا لا جواب لبانن لا لا جواب آکھو نا لا با بنیاد والا لبانن تے نن نرا نرا وچ رلا کوئی نا لا جواب بنیادی طور تے نرے دا نرا دودھ لبانن خالصاً وچ رلا کوئی نہیں تے وت کیو جتنا ہے تھن منہ وچ پایا تے ولڑ گیا ہے تے چھڑیندا نہیں پیا کیوں کوئی آکھے تا دا یار سائے گن ڈڈ پچدا پیا ہے پر تھن چھوڑن واسطے دل نہیں پیا دا رچدا پچدا ٹھکدا سجدا ان آتھریا پیا ہے اچھا بھی چوتا دھوتڑیاں چھٹیاں کھنیاں نہیں اتنا تار ہو گیا ہے منہ دے برمو توڑی پانی ہو دودھ دا یا کھلوتا ہے مگر ایڈا رچدا پچدا پیا ہے دھارا لگن تو بس نہیں پیا کریں دا مرلو دا سا میں تینوں اج خالص دیتا ہے تے تو سڈے وچ رلا کے دیویں کدے یا رسول اللہ نو سڈ مارے کدے یا اللہ دے نال یا علی نو سڈ مارے کدے یا یا رسول اللہ نو سڈ مارے میں تینوں پاک بنا کے دیتا ہے تو مینو پلیت پکار بنا کے دینا ہے او پلیتا میرا رزق کھاتے ہو دوتے تھکا نہ سٹو نہ مرادا جی میں خالص دیتا ہے مینو پکار دیتی کر خالص دیتی کر اللہ نہ لایا چلنا تو پیو ہی نہ پوچھ دو تو تو خدا سانجا بڑھائی ہوتا ہے اللہ ہدایت دے کر سمجھ آتی پی واپس آٹا آ گیا کتنے جے محمد پاک نہ آندا نہ انبیاء دی نبوت رہندی نہ کتاباں دی صداقت رہندی نہ انسان دی انسانیت رہندی نہ اللہ دی وحدت رہندی اس واسطے بندہ جتنا شکریہ دے طور تے محمد پاک تے درود بھیجے اتنا تھوڑا تے سمجھ آتی پی ایک تھی حدیث ہی سن لائے ایک صحابی آیا اس آ کے آخیا یا رسول اللہ میں وڈا ویرود وظیفہ کرنا نبی کریم فرمایا درود ہی پڑھ دو نا میرے اتنے اکھ جی آ کچھ حصے وار میں تڈے اتنے درود ہی بھیجنا نبی کریم فرمایا یار کچھ زیادہ چکا دوئی واری آ جنے چوکھا جنے اگے تو دوہرا پڑھتا پیا نبی کریم فرمایا کچھ زیادہ چکا موڑ آیا جنے ہون تا جی میں ترائے حصے جنے تا درود پڑھنا تے چوتھا ہی سدوے نبی کریم فرمایا کچھ گیا بیچے کا یہ وقت آیا تو ساکھیں لگا یا رسول اللہ صرف فرض پڑھنا فرض نہ تو بعد کوئی وظیفہ تے ذکر نہیں سوائے سے درود دے اللہم نبی کریم فرمایا شاباش جے انہیں کی تو ہی نہ
اذهب اللہ عنک من کل ہم و سم و غم. اللہ نہ تیرے گھر تے وجود تے کو غم رہن دیونا ہے, نہ فکر رہن دیونا ہے, نہ بلا رہن دیونی ہے. ساری بلائی تو جان چھٹ گئی ہے جو میرے حق وچ درود بھیجے. او دی وجہ اے ہے جو محمد رسول اللہ اگر نہ آندا تا ساڈے پلے راندی کائی سہ کائی نائی. موٹ تھوڑا جا بچ گیا تے مور زندگی تے وقت مل سائیں. اٹھی ہو بیٹھے کیوں وہ آخر دعوانا الحمدللہ. دعا کر لے.